لالے دی فرمائش آ گئی اے، ماں دی شان۔ بڑا اگے پئیدیاں پئیدیاں پڑھ چھڑیندا اے۔ ہن پڑھن واسطے کلیجہ کم آندا اے، کوئی ماں رہی نہیں۔ ماں ہوندی آہی تاں نہ ہی انج جھاکا نہ ہی آندا، ہن اس شعر توں ڈر لگدا اے۔ کیونکہ اگے مشاعرہ پڑھ کے ونجیا تاں اماں الرٹ بیٹھی ہوندی اے، میرا پتر آ گیا اے۔ ہن بیٹھک نوں تالا مار کے آنا، اتھاؤں باہروں باہر تالا کھولیا، بیٹھک اچ سیں کہ کوئی پچھدا ہی کوئی نہیں، آ گیا اے، نوں آیا، دیر لائی، چرکا آیا اے۔ اور یقین کر لو، واللہ باخدا کہ بس ہن لفظ نہیں ہن کہ میں کی آکھاں۔ ہو سکدا اے میں پڑھدا پڑھدا رو پواں، مڑ ایہہ سوشل میڈیا دا دور اے۔ بہرحال وقت اے جی، جنہاں دیاں ماواں زندہ ہن، میں تاں گزارش کرساں کہ وقت اے، کیش کر لو، عبادت کر کے، ماں دی خدمت کر کے، ہس ہس کے منیے ماواں دے، ہس ہس کے منیے ماواں دے، جیڈے اوکھے وی فرمان ہوون۔ ماواں نال بہار اے دنیا تے، نہ وسدے چمن ویران ہوون۔ ماواں باجھوں کاوش رل ویندن، بھاویں وقت دے شاہ سلطان ہوون۔ ماواں مرن تاں قبرستان ڈسیندن، گھر جیڈے ہی عالی شان ہوون۔ ماواں مرن تاں قبرستان ڈسیندن، گھر جیڈے ہی عالی شان ہوون۔ اور میرے چمن دی مالی ٹر گئی، ماں ٹر گئی، خوشحالی ٹر گئی۔ حوصلے کیہڑے کم دے جدوں حوصلہ دیون والی ٹر گئی۔ حوصلے کیہڑے کم دے جدوں حوصلہ دیون والی ٹر گئی۔ بہرحال، میں اک شعر ہے جی بالکل نواں، پہلی واری پڑھدا پیاں، آدھی کوٹ آلیو تھوڑا جیہا نال نال چلیا ہے، مزہ آسی۔ کہ کسے بندے دی عادت آہی ہس کے بولنا، ہس کے گل کرنی۔ کوئی بھولا جیہا بندہ اوہنوں سیریس لے گیا۔ اس جاتا بھئی جاں میرے نال بولدا ہے، ہس کے بولدا ہے۔ جدوں اینڈ تے اپڑیا نا تاں اس نچوڑ کڈھیا۔ ریسرچ ہوئی تاں کی ہویا؟ توجہ کریا کہ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا۔ وت ڈردا جھکدا کہیں توں نہ، کائنات نوں دس کے بولدا ہا۔ میری بھل آئی کاوش اکھیاں توں، او نیندراں کھس کے بولدا ہا۔ پتہ بعد وچ لگیا اندر دا کافر، ہر بندے نال ہس کے بولدا ہا۔ نت نویں ہتھ کنڈیاں نال آ سن، آئے روکنا ٹوکنا بند کر دے۔ ویلاں لے کے پھردیاں بندیاں توں ساڈے ناں نوں ہوکنا بند کر دے۔ اساں جان کے کاوش چپ ودے آں، ساڈی چپ تے کوکنا بند کر دے۔ جداں اساں تیری نہ پرواہ رکھدے، توں وی ساڈے اتے بھونکنا بند کر دے۔ مہربانی۔ اور اک ہور نواں شعر، مہربانی، اک ہور نواں شعر کہ بڑی بڑی مدت توں بعد اج وس پئے ہن میرے نین پیاسے، خیر ہووے۔ انج یار بھکاری ہتھاں توں ڈھٹھے کدی نہ کاسے، خیر ہووے۔ ہن مست اچانک ہوٹھاں تے رک گئے ہن ہاسے، خیر ہووے۔ روح کاہلا اے کاوش ڈیگر دا، شالا ڈھول دے پاسے، خیر ہووے۔ مہربانی، ہنے تائیں بیٹھے ہوئے ہو کہ بڑا سنیا ہے، ہاسیاں خوشیاں دا ڈاڈھا اج کل گرم بازار ای۔ لوکی پلکاں نال بہاریاں دیندے نے، پیا وسدا انج دربار ای۔ میں تاں ہام غریب تے ان پھردا، ڈیرا پھردیاں دے وچکار ای۔ جداں مٹی ہئی لوڑ تے سٹ گھتے ای، اچھا کاوش نیت دی مار ای۔ اور ڈھکدا وی تواں دے اتے۔ خدمات طبیعت نہیں۔ بڑے گھر آئی دی قدر کریندی اے، تینوں اتنی وی تربیت نہیں۔ تیری رعیت اچ کاوش رات نبھائی، میری گو اتنی اہمیت نہیں۔ کسے بئی جا پکھیاں لا لیساں، سارا جگ تیری ملکیت نہیں۔